اللهم إن هذا يديك في صلاتي ومولاتي ومولانا حسين علي نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری، بآواز بلند صلوات، اللہم صلی علی محمد۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الحمد للہ الذی نور قلوبنا بمحبت الحسین صلوات، اللہم صلی علی محمد۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، نبی ذات الصلوات وآلہ الطیبین الطاہرین المعصومین۔ اما بعد فقد قال اللہ الکریم فی کتابہ المتین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، صلوات، اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ مالک صف ادا بچھایا قبول فرما، میرا پاک اللہ دور و نزدیک مومنین دا چل کے آیا، وچھی ہوئی صف ادا کو سوایا قبول فرما۔ میرا پاک اللہ جتنے آئے بیٹھے ہیں گناہ گار خطا کار، مجلس حسین چاہ کے حسین کو وسیلہ بنا کے گناہوں دی معافی پہ منگتے ہیں، گناہ معاف فرما۔ میرا پاک اللہ جتنے مومنین مریض ہیں
بالخصوص حاضرین دے چوں جنہاں نے مریض ہیں انہاں کو صحت سلامتی عطا فرما۔ میرا پاک اللہ زندگی دو سوکھے لمحات جن سانس رکھ دے پیاویں نبضاں بردیاں پیاویں چار پئی دے ارد گرد رشتہ دار روندے کھڑے ہوئیں کسے دوا سنا پیا لگدا ہوئے انہاں اوکھاں لمحات چ اکبر دا بابا حسین نصیب فرما۔ جہاڑے قیامت دے سیداں دی پاک معصومہ بطول ڈاڑی دی شفاعت نصیب فرما۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ اے انسان کیڑی شے ہے جیڑی تیکو میں کریم رب تو دور کر چھوڑے؟ آیا تیکو جوانی تے ناز ہے؟ آیا تیکو مال و دولت تے مان تے فخر ہے؟ یا تیکو اولاد تے فخر ہے؟ او کریم فرمائند ہے اگر جوانی تے ناز ہے جوانی دیوان والا بھی میں اللہ ہاں، اولاد تے ناز ہے تا اولاد دیوان والا بھی میں اللہ ہاں، مال و دولت تے کو مان ہے مال و دولت دیوان والا بھی میں اللہ ہاں۔ کریم فرمائندہ انسان سوچ تا صحیح میں خالق ہاں تو مخلوق ہیں، میں رازق ہاں تو مرزوق ہیں، میں دیوان والا ہاں تو گھنن والا ہیں، میں بے نیاز ہاں تو محتاج ہیں۔ او کریم فرمائندہ ہے ذرا سوچ تا صحیح میں بے نیاز ہو کے تیرا انتظار کریں نا تو محتاج ہو کے بھی میرے کنڈ کریں دا ہو یا نظر آنا ہے؟ کتنا او کریم ہے۔ حدیث قدسی دے اندر وہ خالق فرمائندہ ہے اے انسان سوچ تا صحیح میں ہر روز ہر نویں صبح تیرے نویں رزق دا بندوبست کر کے بھیجے نا تو کتنا پست گھٹیا ہو گئی ہیں۔ وہ کریم فرمائندہ ہے میں ہر روز ہر نویں صبح تیرے نویں رزق دا بندوبست کر کے بھیجے نا تو بدلے دے وچ شام کو نویں گناہ کر کے بھیجے نا ہے۔ او کریم ہے او رحیم ہے اس دی رحمت بے بہا ہے، اور او کریم خالق گناہگار دے نال کتنی محبت رکھ دے۔ ممبر دی قسم ہے حضرت عیسیٰ نے پوچھا ای پروردگار اگر کوئی گناہگار سدے کیویں جواب دینا ہے، کوئی نیک بندہ سدے کیویں جواب دینا ہے؟ آواز قدرت آئی، توجہ ہے، آواز قدرت آئی اے میرا نبی جنا کوئی نیک بندہ میں کو ایک ساتھ مارے اس کو جواب بھی ایک واری دینا، جنا کوئی گناہگار سدے او ایک واری سدے میں 70 مرتبہ جواب دینا لبیک یا عبدی، مانگو بندہ منگنا کیا چاہنا ہے۔ او کریم ہے او رحیم ہے، کتنے عیب ہیں جیڑے تیرے تے میرے اس کریم خالق نے چھپائے ہوئے ہیں۔ مولا امیر المومنین دی تعلیم کردہ دعائے کمیل دے اندر مولا نے اے دعا دا جملہ تعلیم فرمایا خدایا کتنے ایو جائیں گناہن جنہ دے اتنے تائیں پردے پاتے ہوئے ہیں، اگر انہاں گناہاں دا پتہ اولاد کو لگ ونجے اولاد نہ فرمان، اگر انہاں گناہاں دا پتہ والدین کو چل ونجے گھروں کٹ چھوڑے سن، اگر انہاں گناہاں دا پتہ دوستاں کو لگ ونجے دوستی ختم ہو ایسی، تو کتنا کریم ہے، اساں جتنے گناہ کریں دے آنے ہیں تو اتنے پردے پیدا آنے ہیں۔
اور کتنی محبت ہے انسان دے نال جدہ 70,000 بندہ آ کھڑے حضرت موسیٰ دی خدمت وچ اللہ دا نبی 61 سالی تھی گئی ہے، ہر پاسے خشک سالی ہے، پرندے مردے پین، حیوان مردے پین، انسان تڑپدے پین، پانی دا کوئی بندوبست نہیں۔ اللہ دا نبی دعا مانگ بارش ہووے، حضرت موسیٰ نے دعا دے ہاتھ بلند کیتے، دعا منگی، آواز قدرت آئی، ٹھیک ہے تو کلیم ہے لیکن اس وقت میں اللہ تیری دعا قبول نہ کریں دا۔ توجہ ہے، میں اس وقت تیری دعا قبول نہ کریں دا۔ پروردگار سبب کیا ہے، وجہ کیا ہے؟ آواز قدرت آئی، این 70,000 بندے دیاں صفاں دے وچ ایک ایو جیاں گناہگار کھڑے جیڑا مسلسل 40 سالہ تو مسلسل میری نافرمانی پیا کریں دائے۔ ثمرات الحیات نے جملہ لکھا ہے، جنا آواز قدرت ہے 40 سال تو مسلسل میری نافرمانی پیا کریں دائے۔ حضرت موسیٰ نے عرض کی تھی پروردگار وقت اس بندے دا نام نسا، اس دا حلیہ نسا، اس دا لباس کیسا ہے تاکہ ایسا صفحہ تو باہر کر چھوڑوں۔ اس ویلے آواز قدرت آئی، ٹھیک ہے گناہگار ہے لیکن میں کریم خالق اس کو ہی 70,000 بندے دے وچ شرمشار نہ کرنا چاہتا۔ پروردگار وہ تو بندہ صفحہ تو باہر ویسی کی میں آواز قدرت آئی، تو سا فقط اعلان کر چھوڑو، آواز تا پہنچاونا میں کریم دا کام ہے، تو فقط اعلان کر چھوڑ۔ حضرت موسیٰ نے اعلان کیتا کہ اللہ دعا نہیں قبول کریں دا، انہا 70,000 بندہ دے وچ ایک ایو جیاں گناہگار کھڑے جن دی وجہ نال وہ خالق دعا قبول نہیں کریں دا، وہ مسلسل 40 سال تو خدا دی نافرمانی پیا کریں دائیں۔ جنہ یہ اعلان کیتا اس وقت قوم نے پوچھا اللہ دا نبی پوچھتا صحیح اس دا نام اس دا حلیہ۔ حضرت موسیٰ نے فرمائے میں پوچھا ہے لیکن او کریم اتنا ہے، او کریم جواب دیتا ہے اس گناہگار کو میں 70,000 مجمع دے وچ شرمشار نہ دیکھنا چاہتا۔ جنہ یہ گل اس گناہگار سنیے اپنے آپ کو آدھیں تو کمینہ کتنا ہے او کریم کتنا ہے، تو کمینہ کتنا ہے او کریم کتنا ہے، تو جتنے گناہ کریں دا آئے ہیں او تیرے گناہاں تے پردے پہندہ ودائیں۔ اس وقت اپنے آپ کو آدھے جی او اتنا کریم ذات ہے بس وطی تھیں توبہ چا کر اپنے گناہاں دی معافی چا مانگ، جیڑا اتنا کریم آئے او تیرے تے میرے گناہ معاف کر چھڑے سی۔ جنہ ایو ارادہ کیتا ہے اللہ دے نبی نے دوبارہ دعا منگی نہیں، لوگ آمین آکھی نہیں، بارش وسن لگ گئی ہے۔ حضرت موسیٰ نے پوچھا پروردگار جاننا چاہنا بندہ صفحہ تو باہر آیا نہیں، دوبارہ دعا منگی نہیں، لوگ آمین آکھی نہیں، تے بارش وسن لگ گئی ہے۔ آواز قدرت آئی، ٹھیک ہے اے میرا کلیم، اس وقت اس گناہگار نے سچی توبہ کی تھی ہے، اپنے آپ کو ذلیل بنا کے میری بارگاہ دے وچ حاضر چکیتا ہے، انہاں گناہاں دی معافی منگی، اس میں کریم ہم اس دے گناہ معاف کر چھوڑیں۔ وقت حضرت موسیٰ نے پوچھا پروردگار جاننا چاہنا ہون تلسا وہ بندہ آئی کھیڑا، ہون جیری آواز آئی وہ سن سے تا لطف آسی، آواز قدرت آئی، جڈا گناہگار آئی جڈا مجرم آئی اس ویلے نام نسیندہ ہون تا ہون دی تے میڈی سلو تھی گئی ہے، ہون تا اس دی تے میڈی سلو ہو گئی ہے، ہون اس کو کی میں بے پرد کراں، میں تو اس تے عیبت ہون لے پردے پہنا آیا ہم جنہ او مجرم آئی۔ تو میرا محترم
اے محرم الحرام فقط لباس تبدیل کرن دا نام نہیں، بلکہ جتنے گناہ گار، ہر انسان گناہ گار ہے، خطا کار ہے، اپنے آپ کو خدا دی بارگاہ دے وچ جھکا کے 14 کو وسیلہ بڑھا کے اپنے گناہاں دی معافی منگو، خدا گناہ معاف کر چھڑے سی۔ توبہ دیاں راتین توبہ کرنی چاہیے، اور وہ کتنا کریم ہے، توبہ کی میں قبول چکریں دے، ضروری نہیں جو بندہ دے گا ونڈے فلاں فلاں جہیں تے مقام تے بہے تے خدا دے کولوں آہوزاری کرے، فقط خلوص نیت دے نال سچی توبہ تو کر چا، او کریم گناہ معاف کریں دا ہو یا نظر آن دے۔ اور جنہ شراب ممنوع ہوئی آئی، ایک انصاری ہے چاہی ودائی شراب گلی دا موڑ موڑے سامنے ڈٹھا سی عالمین دی رحمت سلطان الانبیاء پہن آندے اپنے آپ کو دیکھ کے آدھیں میں شراب چاہی ودا تے اے پیغمبر نے ممنوع قرار دیتی آئی، اے وڈی بھیڑی شے ہے، پیغمبر میرے کولوں پوچھن چاہ کیڑی شے چاہی ودائیں، میں جھوٹ ہی نہ بول سکدا، جو او اللہ دا نبی ہے وہ جان دائے، اگر وہ میرے کولوں سوال چکر رہے جو اے کیڑی شے ہے تو جواب دیواں شراب ہے، وقت ہوں سوال کرنا ہے جے اے شراب چاہی ودائیں دسا کلمہ کہندہ پڑھ دائیں، کلمہ کہندہ پڑھ دائیں، جواب دے سا تو ہاڈا کلمہ پڑھ دا، اس وقت اگر وہ نبی آنکھے چاہ میرے کلمہ دی چنگی لاج رکھی ودائیں، میں ممنوع قرار دیتی آئی شراب حرام ہے تو چاہی ودائیں، وقت جواب کیڑا دے سا، اس وقت پیغمبری قریب آندے پہن ول اپنے آپ کو آدھے ہون جاگ کے جیرے بندے سن دے بیٹھن لطف آسی ہیں جلے پیغمبر قریب آوانا لے ہن، اس وقت اپنے آپ کو آدھے پیغمبر اجاں توڑے جائیں دورن تو واپس کانڈ چکر تے این گلی تو موڑ کے بئی گلی لگا وان، اس وقت اپنے آپ کو آدھے جے اگر او نبی ہے میں کو حقل چمارے میں کانڈ کر ونجا کہ تھیں انہاں دے وچوں شمار نہ تھی وہاں جنہ کو وہ سڑیں دا آئی تے وہ جواب نہ ہنیں دے، انہاں دے وچوں شمار نہ تھی ونجا، اس ویلے والا اپنے آپ کو آدھے ممکن ہے پیغمبر چپ کر کے گزر ویسے میں ہی چپ کر کے گزر ویسا، لیکن جیڑا اللہ دا نبی ہوئے وہ خاموش نہیں رہندا، تو سب پریشان تھے بیٹھے ہوئے پریشان ہو کو تھی ہونا چاہیے دا آئی جیڑا وہ شراب چاہیے ودا آئی تو آکو نہیں تھی ہونا چاہیے دا، پیغمبر قریب ہیں جدہ قریب پہنچن فرمیندن کیڑی شے چاہیے ودائیں، جیڑا پہلے پریشان بھی آندہ آئی ان دی پریشانی ودھ گئی ہے، پیغمبر فرمیندن کیڑی شے چاہیے ودائیں، وقت پریشانی دے عالم دے وچ انسان بولنا کچھ چاہتا ہے تے بول کچھ کھڑتا ہے، ان دی زبان چو نکل گئے جی سرکہ چاہیے ودا، شراب ہور شے ہے سرکہ ہور شے ہے، یہ کہ جی سرکہ چاہیے ودا، پیغمبر فرمائے جی سرکہ چاہیے ودائیں تو وقت میں کو دکھا، پریشان تھی گئے وے، پیغمبر فرمائے جی سرکہ چاہیے ودائیں وقت میں کو دکھا، کمب دے ہوئے ہتھاں دے نال، پیغمبر دے ہتھاں دے رکھا ہے، پیغمبر نے اس دے پاس دیکھ کے فرمیندن کیڑا سونا سرکہ چاہیے ودائیں، ان دی پریشانی جیوں ودھ دی گئی ہے، جدہ پیغمبر کا کیڑا سونا سرکہ چاہیے ودائیں پریشانی دیاں 17 چہرے تے آئیں، پیغمبر فرمیندن نا لوگ میڈے علاوان کیتے سکھ دین تین نہیں علایا میں خود علائے، ایک صلوات پڑھ چھوڑو اللہم صلی اللہ بسم اللہ، بس جلدی پیا کریں نا، اجازت دے سہیں، پیغمبر فرمیندن کیڑا سونا سرکہ ہے، جدہ پیغمبر نے سرکے دے پاس دیکھ کے فرمائے کیڑا سونا سرکہ ہے، بس وقت پریشانی دیاں 17 چہرے تے آئیں، وقت ہولے ہولے مونجھا تھی کہ پیغمبر کو فرمائندہ آدھا ہے یا نبی اللہ اے سرکہ نہ آئی کوئی اور شائع آئی، اے
सिरका ना आई कोई और शाय आई। पैगंबर फरमाते मैं ना जानदा तू जानदा है, मैं ही जानदा मुझे कोई और शाय आई। जदा तैं मैकू डिठा आई उस वक्त तेरे अंदर कोई कैफियत पैदा थी आई। हाथ जोड़ के आदा है उस वेले मैं अपने आप को आखे आज तो चई वदा मैं वत खुदा दे नाल कीता है वादा आज तू बाद ही को न चैसा। उस वेले पैगंबर फरमाते नो तेरी आई तौबा थी गई है कबूल, शराब सिरका बन गई है। जी अगर इंसान तौबा करन से आवे खुदा छोटे छोटे काम तू गलतियां माफ़ कर छुड़ेंदा है। कदर कर इस दीन दी। अज 8 मुहर्रम गुजार रही, 7 मुहर्रम तो ऐलान थी गयान हर कोई पानी पीवे, औलाद ज़हरा पानी न पीवे। अल्लाह अकबर, अल्लाह अकबर। हुण आप अंदाज़ा लो करबला दे विच जेड़ा जितनी देर जिंदा रह गए उतना तड़फदा रह गई है, जेड़ा जितना पहले शहीद हो जाए उतना घट तसा था। और उस शहीद दी उस गरीब दी गुरबत सुनावना चाहना। किस्मत जनाब रुबाब दी अल्लाह ने 2 औलादा अता की थियां, एक औलाद मासूमा दूसरी औलाद अली असगर। अल्लाह ने 2 औलादा अता की थियां लेकिन इन्हां दूहां औलादां दी अपनी किस्मत इन्हां दूहां औलादां दी मासूमा को बाबे दे कातिल तमाचे मारन। मासूमा दा चेहरा छोटा आई, शिमिर दा हाथ वड्डा हा, शिमिर दा हाथ वड्डा हा, मासूमा दा चेहरा छोटा हा। असगर को ओ तीर लगाए, असगर दा गला छोटा हा तीर वड्डा हा। मुअर्रिखीन लिख देन अगर बापे दे हथां ते असगर न होंदा असगर ही उड़ई वञे आ जिडे तीर वञे आ। अल्लाह अकबर। जदा हुरमले को पकड़ा ने ते मुख्तार दे सामने घेनैन बस तमहीद मुख्तसर पिया करें ना। जदा पकड़ के घेनैन इसकी हालत आई अखा फटियां हुई होंठ खुशकन चेहरे ते गर्दो गुबार आई। सिपाही मरेंदे होए जनाब मुख्तार दे सामने आ खड़ा है। ये आदे मुख्तार तैं मारना मैं मरी जना तेरे उत्ते एक गल करे ना सवाल पूछदा जै नबी दा तू कलमा पढ़दा है ना उसे नबी दी शरीयत च हुक्म है जदई हैवान को ज़िबा करना होवे उको पहले पानी पिलाओ। मैं जानना तुसा मारना है मैं मरीज वजना है मेरी हालत दे दे पे मैं को प्यास दी इतनी शिद्दत है। उस वेले जिमें मुख्तार खड़े आनींदे मुंह ते तमाचा मार के आदन उस वेले ए फरमान भूल गया में जदा 6 महीना दा असगर बाबे दे हथा ते आई हुसैन आदा खड़ाई दरिया ना मंगदा इतना दे चाही दे होठ तर थी पोवन। अल्लाह अकबर, अल्लाह अकबर। पूछे मुख्तार हरामिया दसा करबला दे विच केड़ा जुल्म कीता आवी। याद मुख्तार जदा मैं असगर को पानी पिलाया है असगर रही तलज्जो दी हालत तलज्जो उस हालत को आधन जदा मछली पानी तो बाहर आवे उस दिया बन दियन 3 हालत। पहली हालत कई वेले उठ वंज पौंदी है कई वेले उठ वंज पौंदी है। दूसरी हालत कई वेले सजा पहलू बदल दिए कई वेले खबा पहलू बदल दिए। तीसरी हालत उसकी ये बन दिए कई वेले मुंह खुलें दिए कई वेले बंद करें दिए। अलामा मुहिब हुसैन फरमेंदे हैं असगर दियां 3 नहीं असगर दियां 4 हालत बनियां। चौथी हालत असगर दी केड़ी आई मुंह खोलिया तो बंद नहीं थींदा जे मुंह बंद करिया तो वल खुलदा नहीं। अल्लाह अकबर, अल्लाह अकबर। तू सुन के रो पी आए तू सुन के रो पी आए उतना सकी माई दे दी खड़ी आई भेणी दे दी खड़ी आई। अल्लाह जाने उन्हां दे दिल ते क्या गुजरी हो सी। जदा असगर बाबे दे हथा ते आया है ते मैदान करबला हुसैन चाया है
بلند کر کے فرمیندے نے ادھے دیکھو میرا 6 مہینہ دلال اتنا پانی دے اوچا جو ہندے ہونٹ تر تھی پوینا جدا سگر دی حالت فوج ڈٹھیے ادھی فوج کنڈ کر گئی ہے اتنا عمر سعد حرامی دوڑ کے آیا ہے آدھے حرملہ آسان جیتی ہوئی جنگ ہر دے پایا ہے آسگر کو پانی پیوا اے آدھے میں او تیر چایا ہے جیڑا جنگلی حیوان واسطے استعمال تھی دائی آدھے میں کمان چپایا ہے میں کمان کو چھک دیتی ہے آدھے میرے ہتھوں تیر ڈھائے گیا ہے دوجے واری تیر چایا میں تے دوجے دفعہ ڈھائے پی آیا آدھے تریجے دفعہ جدا چایا میں کمان کو چھک دیتی ہے اللہ جانے او بچے دی ماں آئے یا او بچے دی بھین آئے کئی ویلے سجے ٹور پوندی ہاں کئی ویلے کھبے پاج پوندی آئے آدھی آئی اپنے تیر کوئی ریک او میرے صغیر کوئی ریک او تا بولی بھی نہیں بول سکتا آدھے میں تیر چھوڑائے تیر فراٹے مرے دایا اصغر تے گلے تے لگائے زوبے ہاں میں نالوزونے لالوزونا اتنا کٹھائے آدھے جدا تیر لگائے ہن سن سے کیفیت کیڑی بن گئی ہے یترف رفو کتیر المذبو اپنی زندگی دے وچ کدائیں پرندے کو کسدا ڈٹھا تا ہو سیا جدا پرندہ ذبح کری چے تے چھوڑ دیوی چے اون دی حالت کیڑی ہوندی ہے او کئی ویلے پر مریندا ہے کئی ویلے پیر مریندا ہے اصغر دی حالت کئی ویلے نکیاں نکیاں مائی حلینا کئی ویلے چھوٹے چھوٹے پیر حسین آدھائی میرا اللہ ہوڑ تر راضی ہے میں 6 مہینہ دا